او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی، میں راکھا اپنی آن دا۔ جی السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ دوستو، ست بسم اللہ کہنے آں تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق تے۔ تے حاضر ہویا تہاڈا ویر دوستو پیر محل دے علاقے 342 چک دے وچ اپنا تہانوں بلی کتے دا شوق دکھان واسطے۔ ایتھے بھائی نیں اپنے ارسلان بھائی، اوہناں دے دوست آ، بڑی دیر دا مطلب اوہ اوہناں دے کول شوق چلدا آ رہیا بلی دا۔ تے بڑا اچھا اوہناں دے کول ایس ٹائم اک میل کھڑا ہیگا وا، جیہڑا تہانوں ویڈیو چیک کروان لگے آں دوستو۔ تے باقی ڈیٹیل بھائی کول لینے آں، کی بلڈ لائن اے ایہدی، قد کنا وا تے کی ڈائٹ شائٹ دے رہے نیں۔ گرمی آ گئی اے، کیونکہ گرمی دے وچ ڈائٹ جانوراں دی چینج وی ہو جاندی ہیگی اے، کیونکہ نویں شوقین جیہڑے آن گے اوہناں نوں ایس ویڈیو توں معلومات ملے گی کہ بھائی جان خوراک دے متعلق وی کہ گرمی دے وچ جانور نوں مینٹین کرن واسطے۔ دیکھو اوہناں نے ڈیرے تے لیاندا کہ ٹھنڈی چھاں وا، گرمی توں بچان واسطے کی کچھ کر رہے نیں، کی کچھ دے رہے نیں اور کنی دیر توں اس نسل دا شوق کر رہے نیں۔ ہن تہانوں بھائی نال ملوانے آں تے فیر ساری تہانوں ڈیٹیل بھائی آپ دسن گے فیر۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے پیارے بھائی، سب توں پہلے تے اپنا نام تے اپنے پنڈ دا نام دسیو، اپنا شہر دا نام، جیہڑا تہاڈا علاقہ ہیگا جناب۔ عبدالوحید ناں جی میرا، تے علاقہ اے پیر محل، قریبی گاؤں جی 342 چوہڑ والا۔ 342 چوہڑ والا۔ ہاں جی۔ تے ایہہ جیہڑا تہاڈا میل اے جناب عالی، گھما کے ذرا ایہنوں ایدھر نوں کریو، سر ایہدا ایس پاسے کریو ذرا۔ تے ماشاءاللہ بڑا سوہنا تہاڈے کول پیور پاکستانی بلی، ٹھیک اے۔ تے ایہہ کتھوں چلدا آ رہیا جناب عالی تہاڈے کول؟ کتھی ناں، سب توں پہلے تے ایہدا ناں دسو۔ ناں جی ایہدا ہیرا 2۔ ہیرا 2۔ ہیرا 1 وی ہوئے گا جے ہیرا 2 سی؟ ہیرا 1 جی ایہدا پیو آ، 14 سال جی اوہ لڑیا وا۔ کتا؟ تے ہاں جی، پچھلے سال لڑیا۔ ایدھر دی آ کے دکھا ذرا جانور۔ لڈن والے میچ تے۔ ایہہ لڑیا؟ ایہدا پیو جی، ایہہ وی اوسے میچ تے لڑیا وا۔ واہ بھائی واہ، پیو پت دونوں لڑے۔ پیو تہاڈے کول ای آ ایہدا؟ اوہ جی مر گیا وا، اوہنوں ہو گیا 6 کو مہینے اوہ مر گیا۔ تے ایہہ کنی، 14 سال کتا تہاڈے کول رہیا بلی؟ ہاں جی، 14 سال۔ کیہڑے رنگ دا کتا سی اوہ؟ ایسے رنگ چ سی۔ آہی رنگ سیگا؟ ایہی رنگ سی۔ سیم ایہہ پیو تے گیا یعنی اپنے؟ بالکل جی، پیو تے گیا۔ تے جناب عالی، کتھوں ایہدی نسل چلدی آ رہی اے؟ ہیرا 1 کتھوں آیا؟ ہیرا 2 جیہڑی اے بلڈ لائن ایہناں دی، کتھوں خریدیا، کتھوں لیا؟ آخر نسل ایہناں دی جیہڑی بلڈ لائن کتھوں چلدی آ رہی اے، دسو ذرا سانوں۔ ایہہ جی 26 دے وچ ساڈے اپنے قریبی رشتے دار آ۔ 26 چ اپنے علاقے کوئی پنڈ علاقہ کوئی؟ شورکوٹ والے 26۔ شورکوٹ والے، صحیح، صحیح۔ اوتھوں ایہہ اپنے رشتے داراں کولوں لے کے آندا، ذاتی گھر دے وچ پالیا۔ ایہہ بچہ کہ ہیرا؟ ہیرا وی گھرے پالیا ہویا، ایہہ وی گھرے پالیا ہویا۔ ایہہ ہیرا مطلب 14 سال تہاڈے کول ای رہیا اوہ؟ ہاں جی۔ ہیرا تسیں اوہناں کول لیاندا سیگا، اوتھوں اگے ہیرے دے تہاڈے کول بچے آئے نیں؟ ہاں جی۔ تے اس توں علاوہ اپنا جناب عالی ہیرے دے کوئی بچے تہاڈے کول موجود نیں کہ صرف ایہی میل تہاڈے کول آ؟ آہی میل آ جی، گاں ایہدے بچے ہیگے ساڈے۔ گاں ایہدے بچے ہیگے تہاڈے کول؟ ایہدے بچے ہیگے آ۔ تے ایہدی جیہڑی ماں سیگی، اوہ کیہڑی نسل ولوں چلدی آ رہی سی؟ اوہ جی بھنگواں والیاں چوں سی۔ بھنگواں والے کتیاں دے وچوں سیگی اوہ۔ تے ایہدی ماں جیہڑی، ظاہری گل اے، ایہدی ماں تسیں ہیرے 1 نوں آپ ملائی، آپ کرایا، آپ بچہ تہاڈے سامنے۔ ہاں جی، بالکل جی۔ تے جناب عالی، کنی عمر ہو گئی اے ایس ٹائم ایہدی؟ ایہہ 5 سالاں دا جی۔ 5 سال دا ہو گیا؟ ہاں جی۔ کنی دفعہ لڑا چکے او تسیں؟ صرف اک دفعہ لڑایا جی۔ میچ اک دفعہ لڑایا تے تپنی؟ تپنیاں ایہدیاں تن کرائیاں جی۔ تن تپنیاں کروائیاں سیگیاں۔ بالکل۔ ویسے شوقیہ کردے آ کہ لڑاؤن دا شوق آ، جنون آ کہ بس شوقیہ، مطلب چیک کرن واسطے لڑانے آ؟ نہیں، جنون ہے جی۔ جنون ہے لڑاؤن دا؟ بالکل جی۔ یعنی محنت کردے آ، لڑاؤن واسطے ای کردے آ۔ بالکل جی، کردے آ۔ تے تسیں دس رہے سیگے پہلے ماشاءاللہ کہندے سیگے کہ ویٹ شیٹ کتے دا پورا سی، اک گرمی آ گئی، دوسرا کہندے کتا تھوڑا جیہا بیمار ہو گیا سی۔ ہاں جی، بیمار ہون دی وجہ نال تھوڑا جیہا کمزورا ہو گیا۔ تے آپاں گل کر رہے سی ویڈیو دے وچ، میں پہلے دس رہیا سیگا کہ دکھاؤ ذرا اک دفعہ ہیڈ کتے دا چیک کرا دیو۔ ٹھیک اے، صحیح کتا فائٹر بلڈ لائن دے وچوں، کتے دا سر ای دس رہیا ہیگا وا کہ میں لڑن والے خون دے وچوں آں۔ کتے دی چمڑی پتلی لمبی پوچھ، ایہہ دکھاؤ ذرا دوستو۔ گرمی آ، دوپہر the time ہیگا وا، جانور ڈسٹرب ہو رہیا سیگا۔ میں کہیا نہیں، شوق تے دوستاں نوں ہونا چاہیدا کہ بلی کتا ساڈے چینل تے پنجابی شوق دی شان آ دوستو، وی ایہہ وی دوستاں نال شیئر ہونا چاہیدا۔ تے ایہہ ہن تسیں اینی دیر ہو گئی 5 سال، 5 سال تے ایہدی ہائٹ کنی ہو گئی ہیرے 2 دی؟ ایہدی 31 آ جی۔ پکا 31 انچ؟ پکا 31 آ۔ زبردست۔ دیکھن نوں وی لگدا وا، مگر کئی بندے چھوٹے کتے نوں وی کہہ دیندے آ جی 32 ہو گیا، 33 انچ ہو گیا۔ نہیں جی، 31 آ۔ میری پسندیدہ جیہڑی بلی کتے the height ہے نا جناب عالی، میں کہندا 31، 31.5 ہونا چاہیدا۔ ہاں جی، بالکل۔ جوڑ وی کتا سوہنا لڑدا وا، کتا اپنے وجود چ، اپنے پیراں چ، ہاں، تھوڑی لمبائی ہووے، ویل ہووے، جداں ایہدی ویل پوری ہے نا، کتے دی ویل ہووے تے 30 انچ قد وی بہت ہوندا۔ لوک نسدے آ جی 32 32، 33 33، 34 انچ۔ میں تے جناب ایہہ گل کہنا ہوندا کہ جگرے لڑدے آ، قد نہیں لڑدے۔ پیو ایہدا جی 29 انچ سیگا۔ 29 انچ سیگا؟ جیہڑا نا ہیرا ٹو ایہدا پیو سیگا۔ ہاں جی، 29 انچ سیگا تے 32 تے لڑدا سیگا۔ لڑدا سی۔ تے ونر ہی رہیا۔ کیوں لڑدا؟ جگریاں نال لڑدا سی نا، جگرے، نسل لڑدی، جگرے لڑدے نیں۔ تے باقی ہن جناب عالی گرمی آ گئی اے، جس طرح میں دوستاں نوں پہلے دسیا کہ تسیں ایہنوں ہن خوراک دے وچ کوئی چینجنگ کردے او، گرمی چ ایہنوں کیہڑی چیز پاندے او کہ جیہدے نال ایہہ ٹھنڈا روے؟ گرمی دے وچ جی آہ ددھ ہو گیا جی، تے کچی لسی ہو گئی، ایہدے وچ گلوکوز وغیرہ اسیں پا لئی دا۔ گلوکوز پا کے دیندے۔ باقی کوئی مربے وغیرہ کوئی چیز جیہڑی ہوندی اے؟ گرمیاں جی ہور کچھ نہیں اسیں پاؤندے، صرف تیاری دے ٹائم مربے پاؤندے آں جی۔ ٹھیک اے، صحیح اے۔ تے جیہڑا لوک کہندے آ کہ جی بلی کتے دا خرچہ بڑا جی، سنبھالنا بڑا مشکل آ جی، اینا وا، بہت پیسہ لگدا، اوہدے متعلق تسیں دیکھن والے نویں شوقین جیہڑے نیں بلی دا شوق کرنا چاہندے، اوہناں دے متعلق تسیں کی کہو گے؟ باقی جی اپنے پسلی دا بھار آ جی، جنے کو پسلی دا بھار اونا کو تے خرچہ کر سکدے آں۔ مثال آ جے اوہ بندہ ہن کہوے جی میں ایہدے تے دیہاڑی دا 2000 لاؤنا، 2000 وی لا سکدا، کوئی بندہ 400 نال وی سار سکدا۔ بالکل سردا۔ اس طرح ہی اے۔ بالکل سردا۔ تے باقی جیہڑی لڑائی ہوندی آ بندے دی محنت تے، تیاری تے، ایکسرسائز تے، ہاں جی، تے نسل تے وی ڈیپینڈ کردی اے۔ بالکل ایسے طرح ہی اے جی۔ ایسے طرح ہی اے۔ تے میں ہن تہانوں دوستو ترا پھرا کے تھوڑا چیک کروا دئیے۔ میل بچہ ایہناں نے رکھیا، بچہ پالیا، 5 سال ماشاءاللہ ایہناں دے کول ہو گئے آ۔ اگانہہ ایہناں نے ایہدی نسل وی لئی آ، اوہ وی جناب سانوں چیک کرواؤ گے؟ بالکل جی۔ دوستاں نوں اوہ وی دکھاواں گے کہ جیہڑی ایہدی اگے بریڈ ایہناں دے کول ہیگی آ۔ کنی کنی دیر دے ہو گئے نیں بچے؟ بچے 5 مہینے دے، نہیں، 6 مہینے دے ہو گئے۔ 6 6 مہینے دے بچے ہو گئے نیں۔ ہاں جی۔ ٹھیک اے، 6 مہینے دے ہو گئے نیں۔ تے کنے بچے تہاڈے کول ایس ٹائم نیں؟ دو بچے آ جی۔ باقی ونڈ دتے سیگے؟ ہاں جی، دے دتے سیگے۔ اوہ وی موجود نیں، زندہ نیں سارے بچے اوہ وی؟ اوہ مر گئے جی۔ اوہ مر گئے؟ ہاں۔ صرف دو بچے تہاڈے کول سانبھے ہوئے جیہڑے۔ والے بچے۔ ساڈی درد کہانی۔ چلو ہن ایہنوں تھوڑا چلا پھلا کے چیک کرائیے جناب عالی، دوستاں نوں شوق کروائیے تھوڑا جیہا، تے فیر چلدے آں اپنا اودھر تہاڈے دوسرے جیہڑے جانور نیں، چھوٹے ایہدے جیہڑے بچے آ۔ میں کہیا سب توں پہلے باپ دکھائیے، فیر نویں دیکھن والے دوستاں نوں، پرانے شکاریاں نوں ایہہ اندازہ ہو جائے گا کہ ایہہ کتا سیگا۔ تے کتی کس کلر دی سیگی جیہڑی تسیں ایہناں کراس کروائی سی؟ چٹے رنگ دی۔ سفید چٹی سیگی؟ ہاں جی۔ بولی سیگی، کوہاٹی بولی سی؟ بولی سی۔ بولی سیگی؟ ہاں جی۔ بولی کتی سیگی پیور۔ تے دوستو، ایہہ ایہناں نے کتا کراس کروایا سیگا ہیرا ٹو۔ تے اگے تہانوں رزلٹ جیہڑا ہیگا اگلی ویڈیو وچ تہانوں دکھاواں گے۔ فی الوقت تہانوں چلا کے چیک کرواؤندے آں ذرا، ماشاءاللہ میل چیک کراؤندے آں۔ دوپہر the time آ، اوہ وی وچارا تنگ ہو رہیا ہونا وا۔ تے لیاؤ جی، کیمرہ مینوں پھڑاؤ تے طارق بھائی تسیں تھوڑی جیہی ایہدی واک کراؤ تے مائیک دی تار دا خیال کریو۔ تے ہاں جی، تراؤ ذرا ایہنوں۔ ایہہ ایدھر لے کے آؤ جناب عالی۔ اچھا، طارق بھائی نے 5 سال ہو گئے نیں دوستو ایہناں دے کول ماشاءاللہ ایس نوں، ہیرا ٹو نوں۔ تے ایہنوں تعویذ جیہا پایا، چمڑا نظر نظر نہ لگ جائے۔ ہاں جی، چمڑا پایا۔ صحیح، صحیح، صحیح۔ نہیں، ویسے چمڑا۔ ویسے چمڑا پایا ہویا، صحیح ہو گیا۔ ایہہ میں پہلے وی اک کتے دی ویڈیو بنائی سیگی تے چھینے رنگ دی، اوہناں نوں میں پچھیا سیگا، اوہناں نے وی ایداں چمڑا ہی پایا سیگا، نظر نظر دا کر کے پایا ہویا۔ کنے منٹ لڑیا سی جدوں لڈن والی تسیں ایتھے لڑایا سی کتا؟ ہاں جی؟ 20 منٹ لڑیا۔ برابر ہویا سی کہ جتیا سیگا؟ ایہہ ساما ہویا سیگا جی۔ برابر ہو گیا سی 20 منٹ لڑ کے۔ صحیح، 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 صحیح۔ 20 منٹ لڑ کے برابر ہو گیا سی۔ بڑی برداشت اے فیر تے کتے دی جناب۔ میں تے مندا ہی اوہنوں کتا واں کہ جیہڑا مار کھاوے نا، اوہ مارے نہ، مار کھاوے وی، یعنی کم از کم اوہدے وچ برداشت وی ہووے۔ برداشت ایہدے خون چ چلدی آ رہی جے، 29 انچ دا پیو 32 32 انچاں نوں ماردا رہیا وا۔ بالکل۔ تے فیر ظاہری گل اے جناب۔ تے دوستو، چیک کر لو اک دفعہ فیر، دیکھ لو تسلی نال، پاکستانی بولی پیر محل دے علاقے، ایہہ 342 چک دے وچ آہ بھائی ہونی شوق کر رہے نیں جناب۔ تے سانوں اگلی ویڈیوز دے وچ ایہناں دے بچے وی چیک کران گے ہیرا ٹو they. تے جے ایہناں دا والد اج ایہدا ہوندا تے تہانوں اسیں اوہدا وی شوق کروانا سیگا۔ ایہہ رنگ بھلا کیہڑا وا ایہدا؟ چاکلیٹ کلر اے نا؟ ہاں جی۔ چاکلیٹ تے وائٹ کلر، نہ ایہہ چھینا وا تے نہ ایہہ کالا وا۔ چاکلیٹ تے وائٹ کلر دے وچ دوستو ہیگا پاکستانی بولی۔ تے باقی دوستو، ویڈیو اچھی لگی ہووے، لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ پنجابی شوق تے نئے سبسکرائب کرو۔ انشاءاللہ تعالیٰ ایسے طرح اچھی توں اچھی ویڈیو تہاڈے واسطے لے کے آندے رہواں گے۔ تہاڈے شوق دی خاطر دوستو بڑی بڑی دور نکلی دا ہیگا وا، تے سانوں سپورٹ کریا کرو۔ انشاءاللہ تعالیٰ ایسے طرح مزید اچھی اچھی ویڈیو لے کے آندے رہواں گے فیر جی۔ اوکے بھائی عبدالوحید بھائی، اجازت دیو فیر، سانوں ملنا اے اک نویں ویڈیو نال فیر۔ اجازت دیو سانوں۔ اللہ حافظ جی۔